حضرت آدم علیہ السلام تے فجر دی نماز فرض سی، جناب سیدنا داؤد علیہ السلام تے ظہر دی نماز فرض سی، حضرت سلیمان پیغمبر تے عصر دی نماز فرض سی، حضرت جناب یونس علیہ السلام تے حضرت جناب یونس علیہ السلام تے مغرب دی نماز فرض سی، جناب ابراہیم علیہ السلام تے عشاء دی نماز فرض سی۔ وہ پانچ پڑھتے سی، اللہ تبارک و تعالیٰ نے آپ نے آخری نبی تے پانچ نمازاں فرض کیتیاں، سارا ثواب، سارا لیکھا، ساریاں نیکیاں تاکہ امت نو مل جان، کسے نیکی تو محروم نہ رہ جان۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله صلى الله تعالى عليه وآله وسلم أما بعد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم
بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. في جنات يتساءلون عن المجرمين ما سلككم في سقر قالوا لم نك من المصلين ولم نك نطعم المسكين وكنا نخوض مع الخائضين وكنا نكذب بيوم الدين حتى أتانا اليقين فما تنفعهم شفاعة الشافعين. قال رسول الله صلى الله عليه وآله وسلم الصلاة مفتاح الجنة. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين.
چھڑنا جہان ہڑیا سوچ کسے بات نو ویخ لے قارون بھار سر اتے چا گیا اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا کچھ نہ کمایو ای وقت ستیاں وحالیاں کھلیا سی رب تینوں نیکیاں کماننو کھلیا سی رب تینوں نیکیاں کماننو تو ایتھے رج بیٹھائیں کھان تے ہنڈاننو ویخ لے راجے رانے چھٹی جاندی جہاننو نبی سلیمان حکم جنات چلا گیا اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا کچھ نہ کمایو ای وقت ستیاں وحالیا اور ٹہنی تے نہیں رہنی صدا پھلاں دی بہار ہوئے ٹہنی تے نہیں رہنی صدا پھلاں دی بہار ہوئے صدا نہیں محفلاں تے صدا نہیں یار ہوئے صدا نہیں رہنا ایتھے اس عاجز گناہگار ہوئے جڑا آ کے تینوں واز سنا گیا جڑا آکے تینوں جمعہ پڑھا گیا اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا کچھ نہ کمایو ای وقت ستیاں وحالیا تمام قسم دی حمد و ثنا بڑھائی وڈیائی کبریائی اللہ پاک دی ذات واسطے ہے اور اسے دی ذات نو سجدی پھبدی جچ دیئے وحدہ لا شریک ذات جڑا ساری کائنات دا مالک خالق رازق علا کل شیء قدیر فعال لما یرید یفعل ما یشاء وهو علیم بذات الصدور والاول والآخر والزاخر والباطن وهو بكل شيء عليم اودیاں کمال صفتانے درود و سلام آقائے دو جہاں پیغمبر رب ارض و سما محبوب کبریا والی بطحا محسن انسانیت
ساقی کوثر شافی محشر حضرت محمد رسول اللہ سارے کموں خاں پیار نال صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو اور نوجوان ساتھیوں قابل صد احترام عزتاں ادباں احتراماں دے لائق پردہ نشی اسلامی روحانی ماؤں بہنوں قرآن پاک دے وچوں ایک مقام تساں احباب دے سامنے پڑھیا ہے اللہ مالک دے اگے دعا ہے اللہ ذوالجلال صحیح بیان کرنے دی توفیق نصیب فرمائے جو سنیے سنائیے مالک کائنات او دیتے سانو ساریانو عمل کرن دی توفیق عطا فرمائے اے نا پکھا ہے بھی بند کر دے یہاں بٹن بند کر پہلا بٹن بڑا ٹھیک ہے جو سنیے سنائیے اللہ مالک اگے دعا ہے اللہ ذوالجلال سان سارے انو او دیتے عمل کرنے دی توفیق نصیب فرمائے آمین ثم آمین صاحبوں پیارے ساتھیوں قرآن مجید دے اندر ایک مسئلہ ایسا ہے جدہ سب تو زیادہ بیان اور زور اور تاکید اللہ تبارک و تعالی نے بارہا اس مسئلے دی تاکید فرمائی ہے وہ مسئلہ نماز دے کہ جدی نماز جاندار ہے او دی زندگی شاندار ہے جڑا نماز دا پابند ہے او اللہ ذوالجلال دا مقرب بندہ ہے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا بندہ 5 ٹائم مسجد دے اندر آوے فجر ویلے ظہر ویلے عصر ویلے مغرب ویلے عشاء ٹائم او دے بارے گواہی دیو کہ او بندہ مومن ہے مومن نے لوگ کہندے پھرن تینوں ویکھیا بڑے نمازی نو تینوں ویکھیا بڑے حاجی نو تینوں ویکھیا بڑے صوفی نو تیریاں نمازاں کی کہندیاں نے لوگ کہندے پھرن اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا او بندہ مومن ہے اللہ سانو ساریانو مومن بننے دی توفیق نصیب فرمائے اور نمازی بندہ پکا جنتی بغیر حساب دے جنت اندر جائے گا بے نمازی بندہ پکا جہنمی ہے جہنم دی جیل اندر پھنس جائے گا نمازی بندہ او دی روزی اندر برکت بے نمازی دی روزی اندر کوئی برکت نہیں نمازی بندہ قبر دے اندر نماز آئے گی تے اس نو بچائے گی عذاب نہیں ہون دے گی بے نمازی بندے دی قبر اندر آگ بچھا دیتی جائے گی اور پھر 99 سپ ایک کم 100 سپ اے دیتے مسلط کر دیتا جائے گا اللہ اکبر تیسرا عذاب انو قبر اندرے ہوئے گا کہ اے دیاں پسلیاں ادھر دیاں ادھر دیاں ادھر قبر توڑ مروڑ دے گی کچھ نہیں چھڑے گی اللہ اللہ تو قرآن سن لو
تے اپنے سینیاں دی چولیاں دی زینت بنا لو، سینیاں دا نور بنا لو، تے لکھ کے لے جو اللہ دے قرآن دا مسئلہ۔ اللہ تبارک و تعالی فرماندے نے فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین وَلَمْ نَكُ نُطْعِمُ الْمِسْكِينَ۔ اللہ تبارک و تعالیٰ فرماندے نے جس ویلے جنتی لوگ جنت دے اندر چلے جانگے، جنتی لوگ جنت دے اندر آرام نال ٹھاٹھ باٹھ نال جنتی نواب جنت اندر چلے جانگے، جہنمی لوگ جہنم دی جیل اندر سڑدے مردے بلدے پہ ہونگے، تے جنتی ایک دن موج بہار اندر اپنے پلنگاں تے بیٹھے ہوئے، سنہری پلنگ لگے نے، سونے تے چاندی دیاں تاراں دے بنے ہوئے، سرانے تکیے لگے ہوئے نے، بڑی عیش و عشرت اللہ پاک دا قرآن کہہ رہے آئے وَيَطُوفُ عَلَيْهِمْ وِلْدَانٌ مُخَلَّدُونَ إِذَا رَأَيْتَهُمْ حَسِبْتَهُمْ لُؤْلُؤًا مَّنثُورًا إِذَا رَأَيْتَهُمْ حَسِبْتَهُمْ لُؤْلُؤًا مَّنثُورًا وَإِذَا رَأَيْتَ ثَمَّ رَأَيْتَ نَعِيمًا وَمُلْكًا كَبِيرًا عَالِيَهُمْ ثِيَابُ سُندُسٍ خُضْرٌ وَإِسْتَبْرَقٌ وَحُلُّوا أَسَاوِرَ مِنْ فِضَّةٍ وَسَقَاهُمْ رَبُّهُمْ شَرَابًا طَهُورًا۔ اللہ پاک فرماندے نے جدوں جنتی نواب پلنگاں اُتے سونے چاندی دیاں چار پائیاں اُتے تکیے لا کے گدیلے لا کے ستے ہونگے، آرام کر دے پہ ہونگے یا اٹھ کے بیٹھے ہونگے، اللہ اللہ تینا دے اردہ گرد چھوٹے چھوٹے بچے، اللہ اللہ چھوٹی عمر دے بڑے خوبصورت بچے پھر دے پہ ہونگے، پیالے لے کے شراباں طہورا دے پیالے لے کے، جنتی کہنگے بڑیاں موجاں بڑیاں نے، بڑی بادشاہی اللہ پاک نے عطا فرما دیتی ہے۔ عالیہم ثیاب سندس و استبرق، انہاں نے کئیاں نے موٹے ریشم دے کپڑے پائے ہونگے تے کئیاں نے بریک ریشم دے کپڑے پائے ہونگے، وَحُلُّوا أَسَاوِرَ مِنْ فِضَّةٍ۔ اللہ دا قرآن کہہ رہے آئے انہاں نے کنگن پائے ہونگے، ہتھاں دے اندر کنگن چاندی دے پائے ہونگے، وَسَقَاهُمْ رَبُّهُمْ شَرَابًا طَهُورًا۔ اللہ تبارک و تعالیٰ انہوں شراب طہورا پہ آئے گا۔ اللہ اللہ تے جنتی جنت اندر ویکھنگے، ایتھے جناب اس جنت دے اندر اے گلاں کرنگے یار ایتھے فلانا نہیں آیا، ایتھے فلان میرا میر نہیں آیا، ایتھے میری فلانی ہمشیر نہیں آئی، ایتھے میرا چاچا تایا نہیں آیا، اس جنت اندر میرا ہمسایا نہیں آیا، اس جنت اندر میرا رشتہ دار نہیں آیا، اس جنت دے اندر میرا غیر رشتہ دار نہیں آیا،
اس جنت دے اندر میرا گوانڈی نہیں آیا، اے جنت دے اندر میرا چچا تایا بابا نہیں آیا، میرا باپ نہیں آیا، کئیاں دی ماں نہیں ہونی جنت اندر، کسے بی بی دا خامد جنت اندر نہیں ہونا۔ اللہ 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 تبارک و تعالی فرما دینے، توجہ توجہ فرمایا جے، اللہ اکبر کبیرہ، تے پلا پتہ کی کہنگے، اللہ اکبر کبیرہ، اللہ تبارک و تعالی دا قرآن کہہ رہے آئے، انہاں دے دل اندر خواہش آئے گی، دل اندر تمنا ہوئے گی، دل اندر چنتا ہوئے گی، تے پلا پتہ کی تمنا آئے گی کہ یا اللہ سونے ساڑھے اس رشتہ دار نال ساڑھی کوئی گل بات کرا دینا، ساڑھے اس عزیز و قارب دے نال ساڑھی گل کرا دے۔ جدوں اللہ پاک گل کران گے، اللہ فرمان گے آواز مارو جہنم دے اندر، اے آواز مارن گے تے اللہ پاک اللہ تبارک و تعالی انہاں دی آوازاں جہنم دے وچ پہنچا دین گے، کہن گے فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر۔ جنتی نواب پوچھن گے، اسی جنت اندر ٹر گئے، اسی بڑی موج مستی دی زندگی گزار رہے ہیں، تے تسی جہنم دی جیل اندر کیوں پھس گئے جے، جہنم دی جیل اندر کیوں سڑ دے مر دے پہ جے؟ اے کہن گے قالوا لم نک من المصلین، اسی نماز نہیں سا پڑھ دے، اسی نماز نہیں سا پڑھ دے، ساڑھا اے جرم سی۔ اللہ اللہ میرے توڑے آقا جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم فرما دینے، نمازی بندہ جدو نماز پڑھتا ہے اللہ اکبر کبیرہ، فجر دی نماز پڑھی، زور دی نماز پڑھی، عصر دی نماز پڑھی، مغرب دی نماز پڑھی، عشاء دی نماز پڑھی، اسی طرح رات سو گیا ہے، صبح اٹھے آئے، فجر دی نماز پھر جماعت نال پڑھ لئیے، اللہ اللہ سنت طریقے مطابق سوتا ہے، رات سو کے گزار دیتی ہے۔ اللہ اکبر، اللہ تبارک و تعالی انو ساری رات عبادت کرندہ ثواب عطا فرما دینے۔ فجر دی نماز پڑھ لئیے، میرے آقا فرما دینے، فجر تو بعد اپنی جگہ تے بیٹھا رہا، سورج نکلن تک بیٹھا رہا ہے، اللہ تبارک و تعالی دے فرشتے دے واسطے دعاواں کردے رہنگے، اے دے واسطے دعاواں اللہ دے فرشتے کی کر دینے۔ توجہ توجہ دوستو توجہ کیجئے، دعا کر دینے، اللہم اغفر لہو، اللہم اغفر لہو، بندے زیادہ بیٹھے نے پھر آن دینے، اللہم اغفر لہم وارحمہم، اللہ سونیا انہاں نو معاف کر دے، انہاں تے رحم کر دے۔ سورج نکل آیا، سورج نکلن تو بعد اللہ تبارک و تعالی دے فرشتے آسمانہ نو جاندے نے، اللہ پاک فرما دینے، جیڑا بندہ نماز پڑھ کے اپنی جگہ تے بیٹھا رہا ہے، او دے نامہ اعمال اندر، او دے نامہ اعمال اندر ایک مقبول حج دا ثواب لکھ دیو۔ انہوں اینا اللہ تبارک و تعالی ثواب دینے نے، جویں انہیں ایک مقبول حج کیتا ہے، منظور حج ہو گیا، حج دا ثواب سمجھا جیتے آندے نال۔ میرے آقا فرما دینے، میرے پیارے نبی حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرما دینے، حج بندہ کر لوے واپس آ جاوے، اللہ انہا ثواب عطا کر دینے، جویں ماں دے پیٹ وچوں آج پیدا ہویا ہے، او دا کوئی گناہ نہیں دا ساری
ساریاں نیکیاں ہی نیکیاں رہ جاندیاں نے گناہاں ساریاں تے پانی پھر جاندا ہے گناہ سارے معاف ہو جاندے نے گناہ سارے بخش دیتے جاندے نے گناہاں تے معافیاں دے کلم پھر جاندے نے اللہ اکبر فجر دی نماز پڑھیے پھر ظہر دی نماز آ گئی میرے آقا فرما دے نے اللہ تبارک و تعالی اس بندے نو ثواب کی دیندے نے فجر پڑھی پھر ظہر پڑھی درمیان اندر جڑے گناہ ہو گئے سو اللہ سارے معاف کر دیندے نے پھر ظہر پڑھی پھر عصر پڑھیے درمیان اندر جڑے گناہ ہوئے نے اللہ معاف کر دیندے نے عصر پڑھیے پھر مغرب پڑھیے درمیان اندر جڑے گناہ ہو گئے غلطیاں ہو گئیاں اللہ معاف کر دیندے نے مغرب پڑھیے پھر عشاء پڑھیے درمیان اندر جڑے گناہ ہو گئے اللہ معاف کر دیندے نے عشاء پڑھیے پھر فجر پڑھیے درمیان اندر جڑے گناہ ہو گئے اللہ معاف کر دیندے نے صدقے تے قربان جاواں او مومنانو لگ دی پیاری نماز مومن تے تڑپدا رہندا ہے مومن دے دل دی چنتا تمنا گے کیڑا ویلا ہووے اذان ہو جائے میں اللہ دے گھر پہنچ کے نماز پڑھاں مومنانو لگ دی پیاری نماز سن لو لوگو منافقاں تے پاری نماز مومنانو لگ دی پیاری نماز سن لو لوگو منافقاں تے پاری نماز آمنہ دلال گیا خود فرما اللہ اللہ کر چل مسجد آ اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا بندہ رب دا بندہ رب دا بندہ رب دا اللہ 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 نے نمازیاں لی جنت بنائی مومنہ لی اللہ نے جنت بنائی ہیرے لال موتیاں دی سیج بشائی پاک صاف ہورا تیرا تک دیاں اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا بندہ رب دا بندہ رب دا بندہ رب دا میرے توڑے آقا جناب محمد صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم فرماتے ہیں آن عمر رضی اللہ تعالیٰ عنہ قال رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم اذا قال المؤذن واللہ اکبر فقال احدکم اللہ اکبر ثم قال اشہد ان لا الہ الا اللہ قال اشہد ان لا الہ الا اللہ ثم قال اشہد ان محمد رسول اللہ قال اشہد ان محمد رسول اللہ ثم قال حی علی الصلاۃ قال حی علی الصلاۃ لا حول ولا قوة الا بالله ثم قال حي على الفلاح قال لا حول ولا قوة الا بالله ثم قال الله اكبر قال الله اكبر ثم قال لا اله الا الله من قلبه دخل الجنت میرے آقا فرماندے نے جدوں مؤذن جدوں بانگا اللہ اکبر آکھے تے تسی بھی اللہ اکبر کہنا ہے جدوں دوبارہ کہے تسی بھی دوبارہ کہنا ہے جدوں مؤذن اشہد اللہ الہ الا اللہ کہے تے تسی بھی کہنا اشہد اللہ الہ الا اللہ جدوں مؤذن کہے اشہد ان محمد رسول اللہ سن والا بھی کہے اشہد ان محمد رسول اللہ جدوں مؤذن کہے حی علی الصلاۃ تسی کہنا لا حول
ولا قوت الا باللہ جدوں مؤذن کہے حی علی الفلاح تسی کہنا لا حول ولا قوت الا باللہ جدوں مؤذن کہے اللہ اکبر تسی بھی کہنا اللہ اکبر جدوں مؤذن کہے لا الہ الا اللہ تے تسی کہنا پیچھے لا الہ الا اللہ من قلبہ داخل الجنہ اے دلوں جواب دینا ہے دلوں پڑھنا ہے پیچھے دل لگا کے اذان دا جواب دینا ہے اپنے دلوں اذان دا محبت دے نال جواب دینا ہے محبت نال اذان سننی ہے محبت دے نال اذان دا جواب دینا ہے آقا فرماندے نے داخل الجنہ جن نے دلوں اذان دا جواب دیتا اللہ تبارک و تعالیٰ دے نبی فرماتے نے جنت وچ داخل ہو گیا جنت وچ داخل اجے موت نہیں آئی اجے قبر اندر نہیں گیا اجے کفن اندر منہ نہیں گیا اجے جناب اعلیٰ حساب کتاب نہیں ہویا نامہ مال نہیں تولے گئے اجے جنت دوزخ دے فیصلے نہیں ہوئے اجے ترازو نہیں لگیا نامہ مال نہیں تولے گئے پہلے ہی آقا فرماندے نے داخل الجنہ اجے معاشر دا دن نہیں آیا جڑا دن بڑا سخت ہے جدوں جناب اللہ زمین تانبے دی طرح ہو جائے گی دل دی طرح ہو جائے گی آسمان جڑائے ٹوٹ کے زمین اتے آ جائے گا پہاڑ روئی دیاں گالاں دی طرح ہو جان گے اور ستارے چڑھ جان گے چاند بے نور کر دیتا جائے گا اور جڑا آسمانہ دا سورج نہ ایک نیزے یا دے نیزے دے فاصلے تے آ جائے گا لوگ حواس باختہ ہونگے کی کریے کدھر گئی جائے مارے گل اٹھے گئے ہر بندہ کہہ رہے اخونے رب نفسی پسینہ گٹیاں تائیں کئیاں بندیاں نو گوڑیاں تائیں کئیاں بندیاں نو لک تک کئیاں بندیاں نو لک تک کئیاں بندے نو جناب حالہ اپنے پسینے اندر گوتے گوتے کھا رہے ہونگے مر گل اٹھے گا رڑ گئے کی کریے معاشر دے دن جدوں تو اپنے ستانا کوئی پیر تیرا نظری نہیں آنا تے دربان جنت دے گنڈان لانا جب تک محمدی اشارہ نہیں ہونا محمد نو چھڑیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا توڑی نو چھڑ دے لسوڑی نو چھڑ دے تو دنیا دی ساری پسوڑی نو چھڑ دے پر پیر ہاتھی نو چھڑیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا تے گل بڑی پیاری ہے اور جتھے آدم تے عیسیٰ موسیٰ میں ڈولے جتھے آدم تے عیسیٰ موسیٰ میں ڈولے ہر ایک نبیوں تھے اے ہو بول پیا بولے بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا محمد نو چھڑیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا میرے آقا فرما دینے توجہ کریا جے حدیث دے راوی حضرت جابر نے رضی اللہ تعالیٰ عنہ حضرت جابر فرما دینے بیان کر دینے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من قالا ہی نہ یسمع نداء جڑا بندہ زان سن کے
توجہ توجہ میرے پاسے کریا جے جڑا بندہ اذان سن تو بعد پڑھ دے اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته رواہ البخاری حدیث صحیح البخاری اندر میرے آقا فرماتے نے حلت لہو شفاعتی یوم القیامہ رواہ البخاری آقا فرماتے نے جڑا بندہ حضرت جابر بیان کر دینے جڑا بندہ اذان سن کے تے وسیلے والی دعا پڑھ دے اللہم رب هذه الدعوت ایس دعوت کامل دے رب ایک کھڑی ہونے والی نماز دے رب آتی محمد الوسیلۃ والفضیلہ ساٹھے محمد نو صلی اللہ علیہ وآلہ وسلم ساٹھے پیر محمد نو وسیلہ اور مقام محمود عطا فرما ساڈا پیر بڑا سونا ہے ساڈا پیر محمد لوگو جڑا آمینہ دائے لال نہیں رب نے بنایا کوئی جن دنیا دے وے مثال ساڈا پیر محمد لوگو جڑا آمینہ دائے لال پیغمبر کل سنا ختم رسول پیغمبر کل سنا ختم رسول ساقی کوثر شافی محشر ساقی کوثر شافی محشر ابو بکر تے عمر پیارے حوض کوثر تے حسنال نہیں رب نے بنایا کوئی جن دی دنیا دے وے مثال اگلی گل بڑی پیاری ہے نبیاں دا نبی سارے جگ دا نبی کمو سبحان اللہ کوئی ایک علاقے دا نبی بن کے آیا کوئی ایک شہر دا نبی کوئی ایک خاندان دا نبی کوئی ایک بستی دا نبی کوئی ایک ضلع دا نبی ساڈا نبی آیا زمینہ دا نبی ستہ زمینہ دا نبی ستہ آسمانہ دا نبی سارے انسانہ دا نبی سارے جنات دا نبی قرائے ارض دی ہر ایک چیز دا نبی ہے اللہ پاک فرماتے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا سونیا سے کائنات دی ہر چیز دا تینوں نبی بنایا ہے اور میرا نبی کیسے نبیاں دا نبی سارے جگ دا نبی سارے جگ دا نبی سونے رب دا نبی سارے جگ دا نبی سونے رب دا نبی اچھے مرتبہ لے کے آیا جدی شان ہے بڑی کمال نہیں رب نے اور بنایا جدی دنیا دے وے مثال جتھو لنگ دا گیا رنگ لوندا گیا جتھو لنگ دا گیا رنگ لوندا گیا غیرانو بھی اپنا بناوندا گیا اخلاق دا بڑا نرالا اخلاق دا بڑا نرالا جدی قرآن بھی دے وے مثال اللہ تبارک و تعالی فرما دینے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ بڑی شان والا بڑی آن والا
شان دے اعتبار نال سب تو آلہ ہے، مقام دے اعتبار نال سب تو آلہ ہے، حسب دے اعتبار نال سب تو آلہ ہے، نسب دے اعتبار نال سب تو آلہ ہے۔ اور میاں جی میرا پیغمبر سیرت دے لحاظ نال سب تو آلہ ہے، صورت دے لحاظ نال سب تو آلہ ہے، نماز دے لحاظ نال سب تو آلہ ہے، صدقات دے لحاظ نال سب تو آلہ ہے، جہاد دے لحاظ نال سب تو آلہ ہے۔ دنیا تے اللہ بن کے آیا ہے، قیامت تک اللہ ہی رہے گا۔ اللہ اکبر کبیرہ، اور بڑی شان والا، بڑی آن والا، نبیان نماز پڑھان والا، اقصیٰ وچ پہنچے آقا جبریل سکھا دے منال، نہیں رب نے بنایا کوئی جدی دنیا دے مثال۔ میرے آقا فرماندے نے جڑے بندے نے وسیلے والی دعا پڑھی، جنی میں پڑھی اینی پڑھی، جنی صحیح بخاری اندر اینی پڑھی، کئیاں بندیاں نے دعا نو لمحہ کر کے لمحہ کر ایڈا لمحی بنا دیتی ہے جڈا پرچہ ہوندا ہے نا، ایڈی لمحی دعا نہیں جڈی سونے نبی پاک نے دسی ہے، اینی دعا پڑھنی ہے۔ پھر کی ہوئے گا؟ آقا فرماندے نے حلت لہو شفاعتی یوم القیامہ، قیامت دا دن ہوئے گا میں باؤں پھڑ کے انہی سفارش کر دیاں گا۔ کیا بات ہے، کیا بات ہے، نبی پاک جنہوں باؤں پڑھ کے جنہی سفارش کر دین، اور ویر نے ویر دے کم نہیں آنا، ہمشیر نے ویر دے کم نہیں آنا، بیٹے نے باپ دے کم نہیں آنا، باپ نے بیٹے دے کم نہیں آنا، تھی نے ماں دے کم نہیں آنا، ماں نے بیٹی دے کم نہیں آنا، سارے انہوں اپنی اپنی پئی ہوئے گی۔ او میاں ولی تے ولی رہ گئے، نبی بھی کہہ رہے ہونگے رب نفسی، اللہ سی بچ جائے، ساڑی جان بچ جائے۔ میرے آقا فرماندے نے او بندہ جڑا میری ذات تے وسیلے علی دعا کردہ رہا، میں انہوں دی سفارش کرانگا، واجب ہو گئی، ضروری ہو گئی میرے تے او دی سفارش کرنے۔ او ایسا دن ہونا ہے ماما نے چھڑ، ماما نے چھڑ دیتا روندہ بچہ، سکیاں ماما نے بہنا نے چھڑ دیتا، توجہ بہنا نے چھڑ دیتا، سکیاں پراوانوں سوٹ دیتا روندہ بچہ، جم دیاں ماما نے پتر نو یاد نہیں جے کدھر گئی مائیا، چٹھی اسمانی احمد سرور تے آئیا۔ میرے آقا دی اگلی حدیث سن لو، میرے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرماندے نے، حدیث دے راوی انس نے نبی پاک دی 10 سال خدمت کی ہے۔ انس نبی پاک دے کول رہن والا بیان کی کرتا ہے، آندہ کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا طلع الفجر، نبی کریم صلی اللہ علیہ وسلم جدوں غارت گری دا ارادہ کر دے، تو انہوں نہیں پتا غارت گری کنوں کہیں دے، تُسی سمجھنا شاید گری اللہ ٹھوٹا ہے، غارت گری سمجھو دھیان ہے، غارت گری دا جدو نبی پاک ارادہ کر دے، غارت گری کہیں دے نے جدو کافران نال جنگ کرنی ہوئے تے کافران دے پنڈ تے حملہ کرنا ہوئے، کافران دے پنڈ نو لٹنا ہوئے،
ਗਾਫਰਾਂ ਦੇ ਪਿੰਡ ਨੂੰ ਲੁੱਟਣਾ ਹੋਵੇ, ਉਥੋਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕੱਢਣਾ ਹੋਵੇ, ਇਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਗਾਰਤ ਕਰੀ। ਅੱਲਾ ਅੱਲਾ ਹਜ਼ਰਤ ਅਨਸ ਬਿਆਨ ਕਰਦੇ ਨੇ ਆਪ ਸਰਕਾਰ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰਦੇ ਸੁਬਹ ਦਾ, ਸੁਬਹ ਹੋ ਜਾਂਦੀ ਫਿਰ ਅਜ਼ਾਨ ਦਾ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰਦੇ। ਅਜ਼ਾਨ ਜੇ ਉਸ ਪਿੰਡ ਅੰਦਰ ਉਸ ਸ਼ਹਿਰ ਅੰਦਰ ਅਜ਼ਾਨ ਹੁੰਦੀ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ अलैहि वसल्लम कदी ना हमला कर दे। ते जे अजान ना हुंदी इल्ला फागारा, जे अजान उस पिंड अंदर ना हुंदी ते सरकार हमला कर दे, लुट लियांदे, काफरां नूं मार भगांदे। एक वारी एवें होया, हजरत अनस बयान करदे ने असीं एक पिंड दे करीब करके पड़ाव डालिया, नबी पाक दे नाल मैं आप खुद मौजूद सा। हजरत अनस बयान करदे ने रज़ी अल्लाह तआला अन्हु, आका ने फरमाया ठहर जाओ, रुक जाओ, सुबह दा इंतजार कर लईए। सुबह बांगा दा टाइम होया, अज़ाना दा वेला होया, सुबह तलू हो गई है, मुर्गे दी अज़ान दा वेला। सरकार ने फरमाया रुक जाओ, अज़ान नूं उड़ीक लईए, अजान का इंतजार कर लीए। अजान का इंतजार किया गया। उस पिंड अंदर उस बस्ती अंदर एक बंदा उठया, उठ के सुबह सुबह उन्हें आख्या अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। अल्लाह ते पैगंबर ने फरमाया ए जेड़े बंदे ने अजान आखिए इन्नहु अलल फितरत, ए ते बंदा दीन उत्ते, ए ते बंदा इस्लाम उत्ते, ए ते बंदे दा ईमान सही है। अल्लाह अल्लाह ए ते मिलत उत्ते ने, दीन उत्ते ने, इस्लाम उत्ते ने। उस तो बाद नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम सुनदे रहे तवज्जो नाल, उन्हें अगला जुमला भी पढ़िया शहादु अल्लाह इलाहा। तुसी सारे पढ़ लो अशहादु अल्ला इलाहा इल्लल्लाह। अल्लाह अल्लाह नबी पाक ने फरमाया खरजत मिनन नार, ए बंदा जहन्नम चों छाल मार के अगा लंघ गया है। अल्लाह अल्लाह जहन्नम चो निकल गया है। सहाबा इकराम फरमाते ने असी दौड़ा ला दित्तियां, नस पै भजे मस्जिद की तरफ, वेखिए ते सही बंदा कौन है जेड़ा जहन्नम चो बच गया है। वेखिया वेखिया ते की वेखिया फनज़रू इलैहि फइज़ा हुवा राई माज़न। मस्जिद विच पहुंचे ते वेखिया बंदा जिन्हें बांग आखीए ओ बंदा बकरियां दा छेड़ू निकलिया। नबी पाक फरमाया जहन्नम चो बच गया है। और बकरियां दे छेड़वो अज़ान आखिया करो, मज्जां दे छेड़वो अज़ान आखिया करो, गाय दे छेड़वो अज़ान आखिया करो। अज़ान आखन नाल जन्नत बन जाएगी, अज़ान आखन नाल बंदा जहन्नम चो बच जाएगा। ये मैं नहीं कह रहा, अल्लाह दे पैगंबर दा फरमान है। अगे सुनिए ध्यान दे नाल। सास बिन वकास हदीस दे रावी ने सोने नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है जेड़ा बंदा अजान सुन के उस तो बाद पढ़े अशहदु अल्लाह इलाहा, सज्जे वाले पढ़ लो अशहदु अल्लाह इलाहा, और खब्बे वाले तुसी भी पढ़ लो अशहदु अल्लाह इलाहा, सामने वाले सारे पढ़ो अशहदु अल्लाह इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु व अशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। एक केड़ा कलमा है? सारे बोलो। दूसरा कलमा, दूसरा कलमा है। असी सारी जिंदगी नहीं पढ़ते, अजान हो गई है तो अजान तो बाद नहीं पढ़ते। अल्लाह नबी पाक फरमाया अजान तो बाद पढ़ो। असी उदों पढ़ने जदों बंदा मर जाए, कफन विच मुँह आ जाए, मंजी उत्ते लम्मा पा दईए, उदों बाद जनाब नहा लिया, चलो बई हुण चुको मंजी, उच्ची सारी पढ़ते ने कलमा शहादत
اللہ معاف کرے اتھے نہیں پڑھنا جتھے نبی پاک دسے آئے اتھے پڑھنا ہے کلمہ شہادت کتھے پڑھنا ہے جدو اذان ہو جائے اس تو بعد کلمہ شہادت پڑھنا ہے جدو وضو کر لئیے اس تو بعد کلمہ شہادت پڑھنا ہے آقا فرما دے او تو بعد جڑے بندے نے پڑھیا رضیت باللہ ربن و بالاسلام دینن و بمحمد النبی جڑے بندے نے الفاظ پڑھے آقا فرما دے نے انہوں پلا کی ملے گا غفر لہو ذنبہو اللہ تبارک و تعالی او دی زندگی دے سارے گناہ معاف کر دے گا کلمہ پڑھیا دے نالے دعا پڑھئے زیتو باللہ ربان واب محمد النبیہ واب الاسلام دینا اجے نماز نہیں پڑھی اجے تے کلمہ ہی پڑھیا تے بندہ سارے گناہ معاف ہوگا نے آقا فرما دے نے جدوں بندہ مسجد دی طرف آندا ہے ہر قدم دے بدلے 10 گناہ معاف ہوندے نے 10 درجے بلند ہوندے نے اور 10 اللہ پاک نیکیاں عطا فرماندے نے جدوں بندہ مسجد دے وچ وڑ گیا ہے دعا پڑھی اللہم افتح لی ابواب رحمتک ربا سونیا رحمت دے دروازے کھول دے اُتا وازاں دی بندیا میں جنت دے کھولی بیٹھا تو اگا میرے بوہے وچ تے آنا میرے گھر وچ آنا جدوں آگے بندہ نماز پڑھدا ہے اللہ اللہ وضو کردا ہے ہن ہاتھ توتے نے ہتھاں دے گناہ معاف ہو گئے ہن چہرہ دھوتا ہے کولی کیتی ہے منہ دے گناہ معاف ہو گئے نک وچ پانی پایا نک دے گناہ صاف ہو گئے نالے گند صاف ہو گیا نالے گناہ بولو اگے چلو نالے منہ دھوتا ہے کریم لان دی بھی لوڑ نہیں پہنی اللہ دی قسمیں نور آ جائے گا منہ دے کدی وضو کر کے ویکھیا کر سارے گناہ چہرے دے صاف ہو گئے کنے دسیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدوں بندے نے ہاتھ دھوتے نے کونیاں سمیت بازو دھوتے نے تے سارے گناہ معاف ہو جاندے نے اللہ اکبر ہتھاں دے سارے گناہ معاف ہو گئے سر دا مسا کیتا تے پیر دھوتے نے جسم دے جننے چھوٹے چھوٹے گناہ نے اللہ سارے ہی معاف کر دیندہ ہے نماز پڑھی نماز فجر دی زور دی عصر دی مغرب دی عشاء دی 5 نمازاں جننے پڑھ لئیاں آقا فرما دے مینوں اے تے دسو صحابیوں مینوں اے تے دسو اگر کوئی بندہ او دے بوئے اگے نار چل دی ہوئے اس نار اندر اس نہر اندر 5 ویلے غسل کرے فجر ٹائم زور ٹائم عصر ویلے مغرب ویلے عشاء ویلے او دے جسم تے میل کچل رہ جائے گی حل من در نہیں شیئن کیا وہ دے جسم تے میل کچل رہ جائے گی تسی دسو رہ جائے گی نہیں رہ گی آقا فرما دینے وہیں جڑا بندہ 5 ٹائم دی نماز پڑھتا ہے وہ دے نامہ مال چو گناہ بھی کوئی نہیں رہندہ اے تے 5 ٹائم دی نماز ہے ہن ایک ویلے دی نماز دی گل کر لئیے فرض نماز دا بڑا ثواب ہے سنتاں دی گل کر لینے میرے تیرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جڑے بندے نے 2 رکعتاں نماز پڑھی نفل دی من صلی رکعتین مقبلا بوجہہ وقلبہ جڑے بندے نے 2 رکعتاں نماز پڑھی 2 پرزے او دے ٹھیک کم کر دے ہون ایک دل بھی صحیح ہوئے دوجا دماغ بھی صحیح ہوئے کئی بندے تے صحیح دس دے نے وچوں صحیح نہیں دے نماز پڑھ دے نے بخالے دی اتوں دی نماز وچوں کچھ بھی نہیں ہوندا اللہ اللہ اتھے کلا بت کھڑا ہے روح جتیاں دی راکھی بیٹھا ہے کئی بندے نماز بھی پڑھ دینے پٹھے بھی پڑھ دینے نماز بھی پڑھ دینے کاروبار بھی کر دینے نماز بھی پڑھ دینے مجرہ بھی بین دینے نماز پڑھ رہنے دل اندر فلم بین دے پہنے نماز پڑھ دے پہنے دماغ دے نال مجرہ
मुजरा वेचते पैने ए कांदी नमाज है कांदी नमाज है टकराने नमाज नहीं दी मेरा नबी पाक फरमाते हैं दो पुरजे सही होन बोलो किन्ने दो पुरजे तुहाडे सही होन नमाज दे अंदर दो तारा ने ना एक गर्म फेस एक ठंडा फेस जे दोवें सही काम कर दियां होण अलहदा अलहदा होके चल दियां रहन बिजली सप्लाई सही करन गियां दो विचों एक खराब हो जाए एक दूजी नाल जुड़ जाए ये फिर की हुंदा बोलो पटाके पैंदे ने पटाके तार सड़ जाती है पक्खा सड़ जाता है बल्ब सड़ जाता है तुहाडे दोवें पुरजे ठीक ना होए एक होया ते दूजा ना होया दूजा होया ते पहला ना होया या दोवें ही ना होए आका फरमांदे ने फिर की होएगा सही बुखारी अंदर मौजूद है नमाज चढ़ती जाती है आसमान दी तरफ नाल बददुआ कर दी जाती है ज़ैया कल्ला हो कमा ज़ैया तने ओ बड़िया नमाजिया टकरा मारन वालिया जिवें मैनू बर्बाद कीता ही रब तैनू बर्बाद कर देवे अल्लाह माफ़ करे ते जिन्हें सही दो रकातां नमाज पढ़ लई उन्होंने पता मिलेगा कि सिर्फ दो रकातां आका फरमाते ने इल्ला गुफिर लहू इल्ला गुफिर लहू मा तक़द्दम मिन ज़ंबिही अल्लाह तबारक व तआला उस बंदे दे पिछली सारी जिंदगी दे सारे गुनाहां ते पानी फेर देगा दो रगतां पढ़ियां सिर्फ दो रगतां ते 50 साल दे गुनाह 60 साल दे गुनाह 70 80 90 100 साल या जिन्नी तेरी जिंदगी हो गई अल्लाह सारे गुनाह माफ कर देगा कदी पढ़ के वेखिया कर ते कई बंदे नमाज पढ़िया कर वो पढ़ियां ने नमाज़ां से मौलवियां दियां नहीं पढ़दियां दिल दियां नमाज़ां ने उंज भावें उन्होंने आंदी भी ना नमाज होवे सुभाना कल्ला भी ना कई बंदे ने पूछे नमाज पढ़ना झूठ नहीं मारते एक पढ़ी दी ते बाकी चार झूठ चीज बस वो छुट गया जी झूठ नहीं मारना बड़ा पाक साहब बढ़िया बैठा है बाकी चार पढ़िया नहीं बस झूठ नहीं बोलना अगे पिछे फकड़ तोलता है अगे पिछे झूठ बड़े बोलता है सारे काम च झूठ बोलेगा ओ मियाँ घर के अंदर झूठ दुकान ते झूठ डेरे ते झूठ बैठक च झूठ बाजार च झूठ प्यार और गली महल्ले अंदर झूठ बाप नाल झूठ मां नाल झूठ बेटी नाल झूठ घर भी झूठ झूठ सारे झूठ चलते रहनगे जदों पुछो नमाज पढ़ना झूठ नहीं बोलना एक बड़ी दी नाले पढ़ी नहीं तो नाले मौलवी जी झूठ बोलिए अल्लाह अल्लाह दुआ करो अल्लाह पंजे पढ़न दी तौफीक अता फरमाए अल्लाह नामा मुंजरी ने तरगीब के अंदर लिखा है अल्लाह हज़रत मूसा पैगंबर अलैहिस्सलाम दे कोल एक बीबी आ गई कहन लगी या मूसा ऐ हज़रत जी मैनू ते दसो ना मेरा गुनाह अल्लाह माफ़ कर देगा जे मैं तौबा कर लवां जे मैं माफ़ी मंग लवां तो मेरा रब मैनू माफ़ कर देगा आप फरमाते ने बीबी पहले ए ते दसना तू गुनाह की कीता है पहले ए ते दसना तेरा गुनाह की है ओ बीबी कहन लगी हज़रत जी मैं की दसा गल दसन वाली नहीं शर्म वाली है आप फरमाते ने कोई गल नहीं थोड़ा बहुता मैनू भी पता लगे बीबी कहन लगी गुनाह मेरा है वे अल्लाह अल्लाह मैं जिना कर बैठी हाँ मैं बदी कर बैठी हाँ मुँह काला कर बैठी हाँ हुण मैं परेशान हाँ हज़रत मूसा पैगंबर फरमाते ने अच्छा फिर की होया कहन लगी फिर जेड़ा हमल होया जेड़ा बेटा होया उन्होंने मैं जमदिया नाल ओदी गिच्ची घुटी है उन्होंने मार दिता है एक ते जिना कीता दूजा बच्चा मार दिता एक कतल कीता एक जिना कीता दो गुनाह ने हज़रत मूसा फरमांदे ने मासूम कतल करने वाली है ते जिना करने वाली है मैनू डर पिया लगता है किते
تے اسمان تو گنے گنے آگ نہ وسن لگ پوے اے تو جلدی کر نکل جا توبہ اللہ میری توبہ حضرت موسیٰ پیغمبر دیاں کھوچوں آنسو ڈلے نے زمین اتے ڈگ پہنے اللہ ایڈے ایڈے تیرے بندے ایڈے ایڈے بڑے گناہ کرنے والے انہوں فرمایا نکل جا مینو اکھی نظری نامی مینو دسی نا میری آنکھاں کو دور ہو جا تھوڑا دور گئی ہے روندی روندی میں بڑا بڑا پاپ کر بیٹھیاں تے اللہ اتوں آسمانہ تو جبریل آگنے حضرت جبریل امین فرماندے نے حضرت موسیٰ پیغمبر جی اللہ پاک نے بھیجے ہیں فرمایا ہاں کیویں آئے ہیں اگے آپ بی بی نو واپس بلاؤ جڑی روندی جاندی ہے چیخاں مار دی جاندی ہے پٹ دی جاندی ہے اینو واپس بلاؤ اینو دس دیو تیری معافی ہو جائے گی کیونکہ رب بڑا مہربان ہے ایڈی اے بی بی گناہگار نہیں دی جڑا بے نماز گناہگار ہے ایڈی بی بی گناہگار نہیں دی جڑا بے نماز گناہگار ہے حضرت آدم علیہ السلام تے فجر دی نماز فرض سی جناب سیدنا داؤد علیہ السلام تے ظہر دی نماز فرض سی حضرت سلیمان پیغمبر تے عصر دی نماز فرض سی حضرت جناب یونس علیہ السلام تے حضرت جناب یونس علیہ السلام تے مغرب دی نماز فرض سی جناب ابراہیم علیہ السلام تے عشاء دی نماز فرض سے او پانچ پڑھ دے سی اللہ تبارک و تعالیٰ نے اپنے آخری نبی تے پانچ نمازاں فرض کیتیاں سارا ثواب سارا لکھا ساریاں نیکیاں تاکہ سمت نو مل جان کسے نیکی تو محروم نہ رہ جان اس واسطے پانچ نمازاں فرض نے دعا کرو اللہ پنجے پڑھن دی توفیق عطا فرمائے پر سانو مولد ہی نہیں ملدی سانو ٹائم ہی نہیں ملدا عزت نہ روزے دی نہ عظمت نماز دی ہر ویلے پئیے بس تینو دنیا کمان دی حمان تے شداد نمرود رنگ رنگیا پانچ ویلے رب دی نماز پڑھ بندیا شیطان آنکھیں لگ کے نہ جامی سنی ٹنگیا پانچ ویلے رب دی نماز پڑھ بندیا مومنہ نے پانی جا کے حوض تجھے پیونا جنت دیا باغا وچ موج نال جیونا پڑھ رنگ جا محمد چرنگیا پانچ ویلے رب دی نماز پڑھ بندیا شیطان آنکھیں لگ کے نہ جامی سنی ٹنگیا اللہ پاک دے حضور دعا ہے جو سنے اللہ عمل دی توفیق عطا فرمائے مولا کریم خاتمہ بالایمان فرمائے نماز دی عالم اندر نماز دی این حالت اندر اللہ سبنا نو نیک موت نصیب فرمائے تسی جنہیں آئے ہو اللہ سب دا پلا فرمائے نظر بد کنو محفوظ فرمائے اللہ نیکیاں زیادہ کرنے دی توفیق بخشے برائی تو برے ہر کم تو اللہ محفوظ کر لے آمین آخر دعوانا الحمدللہ رب العالمین